ہاں دوستاں دی جان من عرض کرنا چاہ رہے ہیں میرے امام علی شان نال پیار کرن والے حسین دے نانا جان نال پیار کرن والے دوستا ہاں دوستا وضوع دے چہرے والا واللیل دیاں زلفاں والا مازا کا بشر دیاں اکھاں والا سونا ما داغ دے کاجل والا ہاں دوستا دی جان من میں دسنا چاہ رہا وے لم نشرح لک دے صدرک دے سینے والا ہاں میم دے کنڈن والا یاسین دے تاج والا ہاں دوستا دی جان من عرض کرنا چاہ رہا وے میری سونی مکی مدنی سرکار نال پیار کرن والے ایسی تو کوئی بات نہیں کراں گا جدنا لالے داد دی توہین ہوے ایسی تو کوئی بات نہیں کراں گا جدنا لالے صاحب دی توہین ہوے ہاں تو تادی دان من جڑی بات میں عرض کرنی چاہ رہا وے اللہ دے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی عظمت دے بارے شام دے بارے مقام دے بارے دوستا میں تے گلی گلی کہندار پھردا وے گلی گلی کہہ رہا وے گلی گلی نگر نگر بات کہہ رہے آوے ہاں دوتا دی دانے من جڑی میری سونی سرکار دے بارے قرآن نے کے آئے فرمایا وما ارسلناک الا رحمت للعالمین اللہ دا قرآن کہہ رہا ہے فرمایا الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذی انقض ظہرک ورفعنا لک ذکرک ورفعنا لک ذکرک سونے اسی تیری شان نو بلند کر دیتا وے اسی تیرے مقام نو بلند کر دیتا وے ہاں دوتا دی دان من میں چاہنا وے آل بیت دا بھی ذکر ہو جائے میں چاہنا آل بیت دا بھی ذکر ہو جائے لیکن جڑی بات میں کرنی چاہ رہا جے آل بیت نبی پاک دے کرانے آل بیت دے بارے ہاں دوستا حسین دے بارے اللہ دا قرآن کہہ رہا وے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ہاں دو تاد کرنا چاہ رہا وے کہہ دیتا وے سونیا پاکیاں نو میں آکھیا وے تسی گناہاں تو دور رہنا وے عثمان تسی گناہاں تو دور رہنا وے او مسلمانوں عرض کرنا چاہ رہا وے گناہاں تو دور رہنا وے جدوں میرے حسین دی واری آئی ہے رب نے کہہ دیتا ہے او گناہ تو میرے حسین تو دور رہنا ہے ہاں دوستا تاہی تے میں کہنا چاہ رہا وے عرض کرنا چاہ رہا بڑی محبت دے پیار دے نال نبی پاک دے نواسے دی عظمت دے وچ کہنا چاہ رہا وے کہ ویڑے وچ نانے نال کھیڑدا حسین فاطمہ دا پیارا اے تے علی دا پیارا اے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین علی حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے حسین پیدا ہوئے زہرا خوشیاں منائیاں نے اے خوشی دیاں کڑیاں رب نے بخائیاں نے اے خوشی دیاں کڑیاں رب نے بخائیاں نے ویڑے وچ حسین نال کھیڑ دی ویڑے وچ نانے نال کھیڑدا حسین علی دا پیارا اے تے علی دا پیارا اے تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین اور حدیث پاک دا ترجمہ کرنا چاہ رہا وے فرمایا حسین منی وانا من الحسین
الفاطمہ تو بذات منی فرمایا حسین میرے وچوں میں حسین وچوں تے میں کہنا چاہ رہا وے میں حسین وچوں تے میرے چوں حسین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین علی دا پیارا تے فاطمہ دا چین ویڑے وچ نانے نال کھیڑدا حسین آدو تاری دان منت کرنا چاہ رہے ہوئے میرے مامے علی شان نال پیار کرنے والے ہو نیب دیر کرنا چاہ رہے ہوئے سونے آنجے تاں دے کملی والے دادی کرو جاوے او تاں ورگی کوئی تھا نہیں جے او جگہ ورگی کوئی جگہ نہیں جے تائم دے مدنی کہہ رہے آجے او تاں او گلیاں بڑیاں چنگیاں نے او بیٹھ کا بڑیاں چنگیاں نے او بیٹھ کا بڑیاں چنگیاں نے جتوں ہن آواز قرآن دیا قرآن دیا قرآن دیا اسلام دیا آدو تادیدان منت کرنا چاہ رہے ہوئے دوستا میرے مکی مدنی سرکار دوستا میں عظمت نبی پاک دے بچپنے دے بارے چند باتاں تیرے گوشت گزار کرا میرے مکی مدنی سرکار نے اک کھولی وے کوئی بڑھا ہو کہ یتیم ہوندا وے کوئی بچپنے اندر یتیم ہوندا وے کوئی دوستا جوانی اندر یتیم ہوندا وے لیکن میرے کملی والے نے بچپنے اندر یتیمی ویکھی ہے یتیمی میں چک کھولی وے سونیا میرے مکی مدنی سرکار نے یتیمی میں چک کھولی ہے میں تے کہہ رہے آوے او یارو جدا باپ نہیں ادا جگ تے کوئی بھی نہیں جے رب تو سوا دوستا مر جان جنہ دے باپ کون بندا انہاں دے سگارے شالا مرنا باپ کسے دا نہ کون یتیم نمانے مولا باج یتیمہ تائی ماوا باج یتیمہ تائی کون دیم دے سارے آدو تادیدان منت کرنا چاہ رہے آوے جڑی بات میں کر رہے آوے دوستاز ماں دی قدر کریا کرو ماں دا احترام کریا کرو ماں نال پیار کریا کرو جدی ماں نہیں جگ تے ٹھنڈی چھا نہیں جے دوستا جدی ماں ٹر جائے باپ ٹر جائے ماں دوستا باپ ٹر جائے ماواں برتن دھو کے بھی بچے پال دیا نے باپ ٹر جائے ماواں نمبرداراں دے کر کم کر کے بھی بچے پال دیا نے آپ دوستا میں تے کہنا چاہ رہے آوے مجھے چلنا سکھایا تماں نے میری مجھے چلنا سکھایا تماں نے مجھے پہلا کلمہ پڑھایا تماں نے میں کون ہوں مجھے میں بتایا تماں نے مجھے پہلا کلمہ پڑھایا تماں نے مجھے اپنے ہاتھوں سے کھانا کھلاتی مجھے اپنے ہاتھوں وہ کھانا کھلاتی مجھے لوریاں دے دے کے سلاتی رب سے ملاتی ہے ماں مجھے چلنا سکھایا تھا تو نے ماں آدو تادیدان منے دے بارے رب دا قرآن کہہ رہے آوے فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا دوستا والدین نال احسان کرنا وے چنگا سلوک کرنا وے احترام کرنا وے او میری مکی مدنی سرکار نے منبر تے قدم رکھ دیا ہویا لعنت تے اس بندے تے اللہ دی وی لعنت دے فرشتیاں دی وی لعنت دے تے سونے مکی مدنی سرکار دی
دی بھی لعنت ہے جڑا ماں باپ جنوں زندگی چ مل جاندے نے او اپنے ماں باپ دی عزت نہیں کردا ادب نہیں کردا احترام نہیں کردا خدمتاں نہیں کردا دوستا میں تے کہہ رہا وے او جدے والدین ٹر جان یتیماں نال پیار کریا کر او ٹر جان جنہاں دیا ماواں دیوے انہاں نوں کون پیار او جڑکی نائی یتیم کسے نوں تے مر گئی جس دی مائی مولا باج یتیماں تائیں آس امید نہ کائی ہاں دوستاؤ جدوں ماواں ٹر جاندیاں نے تے بچے گلیاں دے ککھ بن جاندے نے وے پتر کہہ کے کوئی سینے نال نہیں لاندا علامہ اقبال رحمت اللہ علیہ دی والدہ فوت ہو گئی وے ہاں دوستاں دی جان من لوگ آ رہے نے علامہ اقبال رحمت اللہ علیہ نہ چاہندے ہویا بھی اکھاں چوں آنسو نے تے رونا شروع کر دتا وے پوچھن والیاں پوچھیا علامہ اقبال جی تانوں تے لوگ شاعر مشرق بھی کہن گے تہاڈا تے بڑا ادب احترام مقام ہے تسی ماں نوں کیوں رو رہے ہو تے علامہ اقبال کہن لگے دوستو عزیزان من گل بڑی توجہ طلبے فرمایا مینوں لوگ وے جڑا شاعر مشرق بھی کہن گے شاعر مغرب بھی کہن گے ہاں دوستا دی جان من مینوں لوگ علامہ بھی کہن گے ڈاکٹر بھی کہہ کے بلان گے لیکن دوستا وے پتر کہہ کے بلان والی ماں نظر نہیں آئے گی وے پتر کہن والی ماں تھکاوٹاں دور کر دیندی وے پتر کہہ کے ماں دکھڑے دور کر دیندی وے پتر کہہ کے ماں دکھ دور کر دیندی وے پریشانیاں دور کر دیندی وے مر جایا چہرہ مسکرا کے رہ جاندا وے آ دوستا دی جان مل تائیں تے کہہ رہا وے کہ ماں دا احترام کریا کر ماں دا ادب کریا کر لعنتی او بندہ جڑا ماں دا احترام نہیں کردا